سید جلال الدین بخاری سورت پوش رحمت اللہ علیہ افغانستان دا جلال آباد آپ دے نام تے رکھیا گیا. احمد آباد انڈیا دا آپ دے پوتے دے نام تے رکھیا گیا. جنگ سیالاں دا اس شہر دی بنیاد آپ نے رکھے. اچ شریف نو نام اچ شریف آپ نے عطا فرمایا. دعوت اسلام فرما دے آئے. 35 سال دی عمر مبارک ملتان تشریف لائے. سید بہاؤدین ذکریہ ملتانی رحمت اللہ علیہ آ کے آپ دے بیت ہوئے, آپ دے مرید ہوئے, آپ دی خدمت میں 30 سال گزارے. اللہ نے کیا شانہ عطا فرمائیاں نے, اللہ نے عظمت عطا فرمائیاں نے. مرشد گرامی نے فرمایا ہن تسا کامل ہو گئے ہو, ہن جاؤ اور جا کے اچ شریف نو آباد کرو. اچ شریف تاریخی اعتبار دے نال بہت پرانا ہے. کئی دفعہ آباد ہویا, کئی دفعہ اس نو ختم کیتا گیا, تباہ و برباد کیتا گیا. ادوں بھی جڑا اچ شریف ہے ایک کفر دا مرکز ہے. دیو سنگھ اس وقت اتھے مقیم ہے اور ان دی بیٹی اونچا جن دے نام تے اچ شریف پڑھ گیا ہے. بہت بڑی عاملہ, بہت بڑی شیطانی علماں نو جانن والے. انی طاقت ہے جس وقت اس نے ایک کنواں بنایا جن دے وچ سارے لوگ پانی پیندے نے. اور جدو کنویں تے آندی ہے, کنویں تے آ کے کھڑی ہوندی ہے, کنواں رام رام کرتا ہے. لوگ مندے نے کہ واقعی ساڈا دین سچا ہے کہ کنواں کدے نہیں بولیا, کنویں جو کدے آواز نہیں آئی. کنواں بھی ساڈے رب نو پوجدا جنوں اساں پوجنے آ. جدو آپ تشریف لے گئے, آپ نو پتا چلیا سید جلال الدین میر سرخ پوش رحمت اللہ علیہ آپ کنویں تے تشریف لے گئے اور جا کے کنویں وچ ایک کنکر ڈالیا. جو ہی کنکر گیا ہے کنویں وچوں اللہ اللہ دی آواز آن لگ پئی. سارا نظام بدل گیا چونکہ لوگاں دی بڑی عقیدت کنویں دے نال سے. اس کنویں وچوں سن کے انہاں دا ایمان مضبوط ہو رہا سے, کفر ود رہا سی, کفر پھیل رہا سے. آپ نے کفر دی جڑ نو کاٹ دیتا. جدو جڑ کٹے اونچا رانی جس وقت کنویں تے آئے انہیں آ کے آدھا جو کچھ پڑھنا سی پڑھیا, لیکن کنویں نے رام رام نہ کیتا. اللہ اللہ دیا آوازاں دیا رہیاں. سارے لوگ جمع ہو گئے. جدو سارے جمع ہوئے لوگاں نے ویکھیا کہ کنواں اللہ اللہ پیا کردا ہے. آپ تشریف لائے, فرمایا اے لوگو جان لو حقیقی بادشاہ اللہ تعالیٰ دی ذات ہے, حقیقی معبود اللہ تعالیٰ ہے. میں تانوں سارے نوں دعوت دینا وا, کلمہ پڑھ لو, مسلمان ہو جاؤ. تہاڈی دنیا بھی سور جائے گی, تہاڈی آخرت بھی سور جائے گی. سارے مسلمان ہو گئے نے. صرف جڑا دیو سنگھ مسلمان نہیں ہویا, اونچا مسلمان ہو گئی, غلام بن گئے. آپ نے غلامی دا صلہ عطا فرمایا. فرمایا تو ساڈی غلام ہوئی ہے, تو اسلام وچ داخل ہوئی ہے. جا جدوں تک دنیا قائم رہ گئے تیرا نام قائم رہے گا. لوگ اج بھی اچ شریف نو بڑی عزت دے نال پکار دے نے.